اپنی سواریاں دا رخ دمشق لے موڑ لیا یزید والے پاسے ادھر نوں ٹور دتیاں ٹریاں جاندیاں راہ کربلا والی جگہ آئی سی جتھے جا کے مگروں ابن زیاد دی فوج نے رل کے سواریاں ڈکیاں پچھوں رل کے کہ امام حسین آئے نے کہے کدھر نے کہو تے انج نوں جا رہے نے یزید والے پاسے انہاں ڈک لیا امام حسین نے اوتھے کی انہاں نوں آکھیا سی جدوں انہاں نے راہ ڈکیا جاؤ اے پاکستان دے سارے مولویاں دے سامنے گل رکھیا جے گل نوں توڑ جان گل غلط کر دین قسم خدا دی میدان وچ چوک منڈی فیض آباد دے وچ سر کٹا دیاں گا خون معاف ہوئے گا جا پکھر دے مراسیو سارے رل کے جنہیں جنہیں ماں دا دودھ پیتا ہے سارے نو چیلنج کہ امام حسین نو جدوں عمر بن سعد جڑا لشکر دا امیر سی اونی ملاقات ہوئی ہے تے امام نے اون دے نال کیڑی گل کیتی اے گل میں شیعہ دی کتاباں وچ وہاواں گا سنیاں دیاں کتاباں تاریخ الخلفاء کھولو البدایہ والنہایہ کھولو جاؤ تاریخ دیاں سیر و اعلام النبلاء کھول کے دیکھو کہ جتنی سیرت دیاں کتاباں نے کھولتے جاؤ تاریخ الاسلام کھولو تاریخ دمشق کھولو اور چلیا شیعہ دیاں احتجاج تبرسی کھول لو امام جلال الدین سیوطی سرکار دی تاریخ الخلفاء کھول لو تے جے ساریاں وچ اکو روایت اے ہوئی ہوئے امام نے فرمایا میرے نال اگر تساں انج صد کے مینوں صد کے تے تسی وفا نہیں کیتی تساں مینوں خط لکھے سن بھی آ جا تے آپاں رل کے تے یزید نال لڑنے آ سدیا تے اس واسطے نا سد لیا رل کے کرنے آ تساں نہیں کردے تے پھر انج کرو مینوں واپس جان دیو مدینے شریف جتھوں میں آیا پہلی شرط دوجی شرط فرمایا جتھے سرحد تے فوج لڑدی پئی ہے نا مسلماناں فوج ادو اسلام دی ہر وقت کافراں دے نال لڑائی ہر وقت بارڈر تے سرحد تے ہوندی رہندی سی جتھے فوج لڑ رہی ہے مینوں اوتھے جان دیو تاکہ میں اوتھے لڑاں کافراں نال تے شہید ہو جاواں تاکہ اے گل ختم ہو جائے تیسری گل یا مینوں پھر یزید کول لے چلو یزید کول لے چلو تے میں یزید دے ہاتھ رکھ دیاں گا میں لڑائی نہیں چاہتا اگر اے لفظ روایتاں وچ نہ ہون کہ میں یزید دی بیعت کر لاں گا یزید دے ہاتھ رکھ دیاں گا دا کی مطلب سی یزید دے ہاتھ رکھ دیاں دا کی مطلب ہے کہ میں یزید دی بیعت کر لاں گا تاکہ پہلے بیعت کیوں نہیں کیتی آپ نے فرمایا حکومت دے حقدار اساں اے بال ہے چھوٹا بال ہے نے کی حکومت کرنی ہے لہذا کوفیاں نے آکھیا اے امام حسین اساں وی اینوں نہیں مندے تساں وی اینوں نہیں مندے تے آجو آپا رل کے لڑنے ہاں یزید نو تھلے لا دیاں گے حکومت دی تھلے گرا دیاں گے ادھروں جدوں ایتھے لڑائی دی شروعات کوفیاں نے کیتی امام مسلم اوتھے گئے تے امام مسلم نو نا ابن زیاد شہید کر دیتا ہے امام حسین نے جدوں یہ تین گلاں دسیاں ایتھے رولا پیندا ہے اصل سوال پیدا ہوتا ہے جے شرابی جو ہے سی یزید تے امام کربلا پہنچ کے کیوں فرما رہے ہیں کہ میں یزید دے ہاتھ رکھ دیاں گیا ہن شرابی صحیح کیویں ہو گیا اب بولو تے صحیح یار شرابی جو ہے سی انکار سی شراب دی وجہ تو انکار سی زنا دی وجہ تو مجرم سی ایتھے کیویں صحیح ہویا ہے جاؤ پاکستان دے سارے مولویاں نو آکھو جے اپنی لت دے وچ آپ ہی نہ پھسن اپنی گل وچ الحمدللہ فضل احمد چشتی تیری یار بصیرت تو صدقے جائیے واہ شرع دے امامہ کیا گل کیتی ہے پوری دنیا تے کسے اج تک ماں دے لال جواب نہیں دیتا گل بھی کرن گے تے ڈر کے کرن گے نہیں جی امام حسین نے فرمایا سی مینوں یزید دے کول لے چلو اے گل ڈردیاں کرن گے بھی متا کوئی ایویں مار نہ دے صاف گل لکھی احتجاج تبرسی کھول کے ویکھو شیعہ دیاں کتاباں بہار الانوار کھول کے ویکھو اور باقر مجلسی شیعہ دا وڈا دادا ہویا ہے اندیاں کتاباں کھول کے ویکھو
ویکھو جون دے وچ بھی یہی روایت موجود ہوئے امام حسین نے فرمایا جاؤ جڑی پہلی کتاب واقعہ کربلا تے لکھی واقعہ کربلا تے سب تو پہلی کتاب جڑی ابی مخنف نے لکھی او کھول کے ویکھو اون دے وچ بھی یہی الفاظ نے امام نے اے فرمایا سوال پیدا ہوتا ہے انکار کیتا بیعت دا بھی شرابی ہن شرابی دی بیعت دا اقرار کیویں ہویا تے یا پھر امام اوتھے فرماندے میں نہیں کرنی بیعت شرابی دی اے فرماندے میں نہیں کرنی شرابی دی بیعت میں نہیں کر سکتا ایک ایسا الفاظ اے تے نہ مولوی رولا پایا نا میں شرابی دی بیعت نہیں کرنی میں شرابی دی بیعت نہیں مولوی آخر نا کوئی کتاب وہان کوئی روایت وہان بھی ہے روایت تے لکھیا ایک پہ آ کے اوتھے جی انج ہو گیا امام حسین نال انج ہویا امام حسین جدو گھوڑے تے بیٹھ گئے میں کہا واہ مولوی آندا جی میں کہ ایک امام حسین انج کر کے گئے اج بی بی نے برقع چایا بی بی برقع چایا میں کیا برقع چایا تو ویکھ رہا ہے امام حسین نے فرمایا جد معراج نبی نو ہویا جبریل براق تھمایا جد علی وال خیبر چلے آؤ نبی پاک نے آپ چڑھایا اج کوئی نہیں رہ گیا چڑھاون والا جدوار حسین دا تے قوم تے روندی ہے ٹائی مار کے تسی نہ رو پے اج کرے میں تے اونج گل سنائی ہے او انج رون لگ پے اگو قوم رون لگ پئی حال ہویا لا انج ہویا میں آکھیا پھر یہ وال سنی بی بی زینب نے برقع منہ تے پایا آ کول کھلو کے کہندی لو چڑھ امڑی دے آ جایا آپ کدو گھوڑے دے چڑھ گئے نے بی بی سکینہ نے پچھو لت پھڑی ہوئی ہے گھوڑے نو ٹور دے نے گھوڑا ٹردا نہیں میں کہا مولوی واہ مولوی ہیگا تے سنی سا پر شیعہ دیاں گلاں کہ شیعہ لے ویایا جو گیا سے تے تاں تیرے گھر وچ شیعہ وڑ گئے اوے چلے آئے امام حسین سرکار نے آکھیا گھوڑا ٹردا نہیں گھوڑا ٹریا نہیں او گھوڑے نو بلیا انہاں نے آکھیا گھوڑا ٹر گھوڑے نو اللہ نے زبان دتی گھوڑا آکھدا یا حسین میں ٹراں کیویں پیچھے دیکھو بی بی سکینہ میری لت میں جفا پائی کھلو مولوی ہمیں بیان کر رہا ہے اچھا اور سنو میں امام حسین نو بی بی میں کہ گھوڑے دی پچھلے پاسوں لت بی بی اورا پھڑ لی تے ابے جی دی لت لمکدی پئی سی او نیڑے سی وہی پڑھ لینی گھوڑے دی کیوں پھڑائی گئی یہ بھی راز ہے یہ راز سی کیڑا بھی جویں اج سنیاں دیاں تے دابڑ تو سنیاں دیاں بڑھیاں چل کے لتاں گھوڑیاں دیاں پھڑدیاں نے تے تھلیوں بال لگائیاں ہوندیاں نے کیوں اوے بی بی سکینہ لت پھڑ لئی سی تے تساں وی پھڑو آ رولا ہے آ گل ثابت کرنی سی بھولیو بھی انہاں نے پھڑ لی تے تساں پیچھے کتھے رہ گئے جی میں آکھیا گل لکھی کی آندا جی فلانا مولوی آندا فلانا مولوی آندا فلانا مولوی آندا میں کہاں شبیر شاہ آندا میں آکھیا ہاں کو تو شبیر شاہ تو پیچھے بھی کوئی بندے ہے نے کہ پیچھے کوئی نہیں آندا جی پیچھے کوئی نہیں پیچھے کوئی شے نہیں میں کہ پھر سرکار سمجھ کے ہے ہی پیچھے کوئی شے نہیں آندا میں کہ اچھا یہ دس بی بی سکینہ گھوڑے دی توبہ نوز باللہ لت پھڑیا ہے میں کہ جیڑا کول بیٹھ کے لکھدا پیا سی جیڑا کول کھلو کے ویندا سی او محب سی نا محب اہل بیت دا جیڑا کول لکھ رہے ویکھ رہے سی بھی میں گل لکھاں گا تے جے ہوندا او محب اہل بیت دا تے اونے نال مرنا سی بولو تے صحیح یار یہ لکھن والا اے تاریخ لکھن والا اوتھے موجود سی جویں کہانی وچ انج پاک انج گل دستے نے تے او جے محب ہوندا تے پھر تے حضرت ہور محب سن آگے نا نال فرمایا میں جان دینا چاہنا اے لکھن والا جے محب ہوندا تے اوتھے مرنا سی نے کنجر نے کہ انہیں کہانی لکھن بیٹھے ہونا سی انہیں کہانی لکھ جانا سی یار کی افسوس ہے یار نہ کہانی بازاں تو انہاں دی اچھا ایک گل سنو واقعہ کربلا ایک مولوی بیان کرے گا دوجا کرے گا ایک مولوی دا دوجے مولوی نال رلدا ہے
ਜ਼ਾਕਰ ਦਾ ਕੱਢ ਲਓ, ਇੱਕ ਜ਼ਾਕਰ ਕਰੇਗਾ ਹੋਰ, ਦੂਜਾ ਕਰੇਗਾ ਹੋਰ, ਤੀਜਾ ਕਰੇਗਾ ਹੋਰ। ਪਤਾ ਚੱਲਿਆ ਵੀ ਗੱਲ ਕਿਸੇ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਹੋਵੇ, ਪਿੱਛੋਂ ਪੜ੍ਹੀ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਰਲਦੀ, ਤੇ ਜੇ ਕਹਾਣੀ ਬਣਾਈ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਕਿਵੇਂ ਰਲੇ? ਜੇ ਕਹਾਣੀ ਬਣਾਈ ਹੋਵੇ हजरत अवैस करनी दे दंद टुट गए, हजरत अवैस ने सारे दंद कट ले, फिर अल्लाह ने केला उतार दिता। मैं कहा तुहाडे घर केला उतरिया सी? खब्बे ही मान दिया पुत्रा, आंदा जी केला उतर आया। मैं कहा जालम दिया बच्चा, केला पहले ही अल्लाह ताला ने उतारिया होया सी ना। हजरत अवैस करनी ने दंद मुबारक अपने तोड़े नहीं, शिया ने बकवास की है इमामे ना ना हजरत इमाम हजरत अवैस करनी पाक ने दंद तोड़े। तोड़ दे किवें? जदों मेरे आका दे दंद मुबारक शहीद नहीं होया, आप दे दंद मुबारक निकलिया नहीं, अवैस ने किवें कढ लेने? पागल दे बच्चो, जदों मोटी ना होवे और जिंदी जमीन ना होवे उत्ते दीवार हुंदी, जिंदा मोट ना होवे, जेड़े दरखत दा मोट कोई नहीं, जड़ा कोई नहीं, उत्ते किवें खलो सकदा है? ते आंदे नबी पाक दा दंद निकलिया सी ते तां अवैस ने कढे, ते जे हुजूर दे ही ना निकलिया ते गल ते मुक गई। कोई मां दा लाल साबित करे कि सरकार दा दंद मुबारक निकलिया होवे। जदों सरकार दा ही दंद मुबारक नहीं निकलिया ते हजरत अवैस ने दंद किवें कढ लए? ओ भोलिओ की करिए, ये जंगली ततूरे रह गए ने, अकल वाले टुर गए, बेशूरे रह गए ने बिलियो, और की मार कैदम रह गए, कीड़े मकोड़े रह गए। शक्लें तो हैं मगर इन शक्लां मौलवियां वालियां, ए वेखे दाढ़ी ते डिजाइन है जे कपड़े लाश पाश वेखो अंदर की बघियाड़ दा बच्चा इमाम हुसैन दी तोहीन कर रहा कमीने, सैयदजादी दी तो वेखो किवें तोहीन करदा मौलवी। आंदा इमाम अली मकाम जदों निकलण लगे नहीं, ये मैं आउंदी नहीं कर, सारे पाकिस्तान दे मौलवी एवें अज पढ़ रहे ने। इमाम अली मकाम जदों घरों निकलण लगे, आपने फरमाया सारे तैयारियां कर लो। बीबी सोहरा नूं फरमाया तू नहीं जावेगी, सारा खानदान लैके इमाम हुसैन निकल पे। बीबी सोहरा नूं उत्थे छड्ड दिता, ओ कोई ना गईयां। मैं क्या वाह पागल दे पुत्रा, वाह मौलविया कसम खुदा दी मैनू रब ताकत देवे, तेरी जबान खिंच के कुत्तियां नूं पा देवां। सैयदजादियां दियां तोहीना करन वाले कुत्तिया तेनू शर्म नहीं आउंदी? किवें बकवास कर रहे हैं कि सैयदजादी होवे, इमाम हुसैन होवे, जिन्हां दे घर पर्दे दा ए आलम होवे, ओ चलिया जिन्हां दे घर पर्दे दा ए आलम होवे। इमाम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम सैयदा खतून जन्नत नूं अपने पिछे टोर दे होण, शाह अली नूं पिछे रखण, जिथे मेरी बेटी दे कदम लगदे ने अली अपने कदम उत्ते लांदा जाई, गैर बंदे दे पैर उत्ते लगण ना। ओ इन्नी पर्दे ते गैरत वाला घराना होवे। कोई कमीनिया तू बकवास कर रहा वे। मौलवी बकवास करदा की आंदा बीबी सोहरा जी मदीने रह पईयां, कलियां रह पईयां उत्थे जी। मैं कोई आंदा जी 7 साल दियां सन, कोई आंदा 18 साल दियां, कोई किन्ने सालां दियां बयान कर दे। मैं सवाल करना चाहना ओए मुल्ला, ए दस तू अपना खानदान सारा छड़ के इथों तेनों हिजरत करनी पै जाए तो फैसलाबाद चला जावे, अपनी एक जवान धी होवे या 18 साल दी या 17 साल दी एक धी ओ भी बीमार होवे, ओनों कल्ली बीमार धी नूं साडे विचों कोई बंदा इत्थे घर छड़ के दूर चला जा सकदा है? कल्ली धी घर छड़ के मैं नहीं जांदा, तुसां नहीं जांदे, इस मुल्ला मलवाणियां भी नहीं जाना, इन्हां पीरां खनवीरां भी नहीं जाना। ये अपनी धी कल्ली छड़ के पीर नहीं जा सकदा जेड़े बकवास कर रहे हैं इमाम हुसैन दे बारे। मैं पूछना चाहना कुत्तेओ, तुहानूं इमाम हुसैन दा घर ही समझा लभे जिवें मर्जी बकवास कर रहे जे। बीबी सोहरा पाक नूं आप कल्ली नूं घर छड़ के आप आ गए। मैं कहे ते मैं ते तू कल्ली धी घर नहीं छड़ सकदे, इमाम हुसैन किवें छड़ के जा सकदे ने? यार हुण तक आपां निक्कियां तो लैके सुनते नहीं आए कि इमाम हुसैन अपनी बेटी सोहरा बीमार नूं उत्थे छड्ड के आ गए। ते तुसां थोड़ा जिहा गौर ते कर लो गल ते। ओ चलो नहीं जे कोई किताबां होंदियां ते किसे डेरे विच ते बैण हिले जे कि नहीं? ओ किसे डेरे दी गल मन लो। ओ तुहाडे च कोई डेरेदार, कोई चौधरी, दुनियादार बंदा होवे, ओ दुनियादार बंदे नूं कोई मुसीबत पै जाए, ओ इमाम हुसैन अपनियां बीवियां बच्चे छोटे छोटे बच्चे नाल लै गए ने ते एक बच्ची बीमार नूं घर छड्डण दा की तुक बनदा सी? है जाओ खनजीरो की करिए,
हुकूमत इन्हां चूड़ियां दी अगर हुकूमत कसम खुदा दी उमर बिन अब्दुल अजीज वर्गियां दी हुंदी ते इन्हां मौलवियां दे सिर वड्डे जाने सन कमीनियां दे जेड़ा सैयदजादियां दी बारे बकवासां करदे यार एडी वड्डी तौहीन फिर आंदा बीबी सुगना जी उत्थे आके बह गई बाजार अंदर ते इमाम अली अकबर वेखो कुत्ते बकवास की करते हैं इमाम अली अकबर जो शहीद होने लगे इमाम आखिरी वेला इमाम अली अकबर दा नबी हजरत इमाम हुसैन कोल गए ने जाके पूछे अली अकबर तेरी आखिरी ख्वाहिश को है वे जवान अली अकबर आंदा अबू जी मैनू बीबी सुगरा दी जुदाई खाई जाती है इमाम हुसैन ने फरमाया पुत्रा आ मेरी तलीए च वेख इमाम हुसैन ने तली की अली अकबर जवान ने वेख्या ते बीबी सुगरा मदीने दियां गलियां विच वाजा पई मारे ते आखे ओए आ वीर अली अकबर वादा करके अमड़ी जाया मेरियां लैन ना आयो सारा इंज मदीने दियां गलियां च बीबी वाजा मार रही है मैं कहा जाओ कमीने मौलवीओ एक किसी नथू मरासी की धी सी जिन्हें गलियां में वाजा मारनिया सन सैयदजादियां जिन्हां दे सिर दा वाल नंगा होवे ते रब दा सूरज हया कर दावे ओए बगैर तो तुसी क्यों नहीं हया कर दे सैयदजादियां दे बारे एवें बकवास कर रहे जे फिर अबू शेर पढ़ने एवें वाजा मारे बीबी सोना वाजा मार के आखे शाला विछड़े ना वीर किसे दे ते ना होन नमानियां पैना जिस भैन दा वीर न कोई उन्हें की दुनिया तो लेना इवें दियां कहानियां बना के कमीने और मेरे नबी दी आल दी तौहीन कर देने मैं पूछना चाहना है चले ए दस गाजी इलमदीन शहीद होवे ए आंदा इमाम हुसैन शहीद होए ने सुनिए यार कसम खुदा दी ए ते कमीने इमाम हुसैन नु ते फरहाना दे बाल नालों भी नीवा समझे गए ने कुत्ते ओ बकवास करते जे सखी हुसैन पाक दे बारे उन्हां दे घर दे बारे उन्हां दी इज्जतां दे बारे गाजी इलमदीन तरखाना दा बाल है ए शहीद है गाजी इलमदीन रहमतुल्लाह तआला अलैह आंदा जी बीबियां है वाज मारन ते रोला शाला विछड़न ना वीर किसे दे वीर किवें मैं गल कर रहा सा जदों इमाम हुसैन करबला पहुंचे आपने 3 शर्तां रखियां पिछली गल दी तुहानू समझ आ गई कि शराबी होने की वजह तो बैत का इनकार नहीं सी सिर्फ अफजल मफलूल का रौला सी ओ छोटा सी यजीद छोटी उम्र का सी इमारत सबियान बच्चा सी इमाम हुसैन उची शान वाले सन है भी है सन इहदे कोई शक भी नहीं अगर इमाम हुसैन हुकूमत कर दे सुभान अल्लाह बार सूरत इवें तकदीरी मामला सी वो हुकूमत हो गई जदों यजीद के खाते लगी लिखी गई हुण इमाम उत्थे जाके कह रहे हैं कि मैं यजीद के हाथ से बैत करना मैनू यजीद को लै चलो ये जेडे कूफे वाले सन इन्हें आख्या जे इमाम हुसैन यजीद को टुर गए ते जेडे आपां खत लिखे ने भी आ साडे कोल ते रल के यजीद नाल लड़िए इन्हें चल के खत चा वखाने ने हेगे ते रिश्तेदार सन जो खत वहाए ते यजीद ने साडे ते सिर वट देने ने ते लिहाजा इमाम हुसैन नू तुसां इत्थे धक्के नाल शहीद कर दिया इन्हां कूफे वाले जालमा इब्ने ज़ियाद शिमर इन्हां कमीनियां ने इन्हां ओथे इमाम हुसैन नू धक्के नाल जबरदस्ती नाल लड़ाई शुरू कर दी आप दी गल नहीं मन्नी एक भी गल नहीं मन्नी तिन्ना गल्लां विचों एक भी नहीं मन्नी गल ते इमाम हुसैन ने जाबर सुल्तान नू कलमा हक आखे फरमाया तुसी मेरी 3 गल्लां चो एक नहीं मनदे इब्ने ज़ियाद कहंदा कंजर मेरी बैत करवाणगे मेरी तुसी बैत करो आपने फरमाया बेईमान मैं तेरी किथे बैत करनी आंदा फिर लड़ो साडे नाल आपने फरमाया जिन्ना चਿਰ दम है असीं लड़ांगे ओथे इमाम हुसैन इत्थे हक ते सन बिल्कुल आप है ही हक ते सन पहले जिहड़ी आपने सोची सी वो भी सुभान अल्लाह आप दा अच्छे काम करन दा नतीजा अच्छे काम करन वास्ते कोई बंदा टुरदा है ना अच्छे काम वास्ते ते अगे वो काम ना होवे तो उहदे ते भी उन्हें अजर मिल जाता
آپ دی نیت سی اے سی ارادہ سی کوفے والے رلن گے یزید نو تھلے لا دیا ٹر پیا اوتھے جا کے جدوں انہاں تینے گلاں نہیں منیاں او رل گئے انہاں حکم دیتا ابن زیاد نے بھی امام حسین نال لڑو تے قتل کر دو امام پاک نو پھر انہاں ایتھے کمینیاں نے بے سہارا آپ نو چار چفیرے وڑ کے تے مارن لگ پے تلوارا انج ایک جھٹکا انہاں کمینیاں لا کے امام پاک نو زبردستی شہید کر دیتا ہے دھکے نال اے انہاں دا ظلم سی ابن زیاد دا ایتھے جڑا کوفے دا گورنر سی اس گل دا یزید نو کوئی پتہ نہیں کہ امام حسین اتنے قتل ہو گئے نے شہید ہو گئے نے کوئی ایسی ایک کتاب وہاں دو جن دے وچ یزید نے آکھیا ہوئے کہ امام حسین دا سر وڑ دو یا قتل کر دو نہیں اے صرف اور صرف کہانی بنا کے جوڑ دے نے اوتھے تاکہ سارے نبی دے صحابہ دی نفی ہوئے کیویں کہ صحابہ اکرام نے یزید دی بیعت کیتی تھی اسی اس شیعہ آکھدے نے کہ امام حسین نے نہیں منیا صحابہ من لیا لہذا صحابہ سارے کافر ہو گئے سن امام حسین کلے مسلمان سن باقی سارے کافر ہو گئے سن انہاں یزید نو مان لیا سی لہذا ایتھوں پھر مذہب انہاں کہ جی حسینیہ دا مذہب باقی سارے کافر سن تے جنہاں کولو دین ساڈا آیا قرآن آیا اسلام آیا آگاں صحابہ کرام کو تابعین تبع تابعین اتن تک آندا رہا ہے تے انہاں اتن تک بکواس کر دیتی کہ مدینے شریف مسجد نبوی وچ یزید نے گھوڑے بن دیتے لیا کے 1000 بچی نال زنا کر دیتا 1000 قواریاں عورتاں دے 1000 لڑکے جمے اوتھے زنا دے او یار ظلم تے ویکھو کوئی ساڈے اسلام والے نہ کیتا کہ یہ مولویاں بریلوی کنجراں نے انہاں نو کی آکھیو تے ہے دشمن نے اوے تے دشمن جو ہے تے جے اپنا کمینہ ایویں دی بکواس کرے ہوے صحابی دا گھر صحابی دا گھر ہوے اون دی بیٹی نال توبہ نعوذ باللہ بکواس کرے مولوی کہ مدینے دے وچ 1000 لڑکی نال زنا ہویا تے 1000 بچہ بغیر باپ دے پیدا ہویا اتو کی مطلب لیندے نے بھی جیڑے صحابہ دے اگوں پتر سن او بغیر باپ دے سن تے جنہاں کولو اے قرآن آیا اے بغیر باپ والے کولو قرآن آیا اے کتے شیعہ انج پونک دے نے اے ٹڈل بریلوی بھی ساڈا ایویں بکواس کر رہے میں پوچھنا چاہنا حضرت غازی علم دین شہید دی اما گئی ہے جدو آخری ملاقات ہوئی ہے تے رو پئی ہائے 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 رو پئی آپ نے فرمایا اما من روی نا کیوں ماں رونی کانے تو پئی ہے تیرا پتر کوئی نہر چ ڈب کے مروے کدے گڈی تھلے آن کے مرن لگے اے ماں تو خوش ہو قیامت والے دن اے شہیداں دیاں ماواں دے نال کھلوے گی تیرا پتر تے اپنے نبی تو قربان ہون لگا تو ایویں رون دی خبردار جن نے رونا مینوں نہ ملے اے ترخانہ دا پا لاندا مینوں نہ روے جے تے امام حسین جنہاں دے گھروں دین ساڈے تک آیا ہے انہاں دیاں سیدزادیاں بیبییاں نے رون لگ پینا سی پھٹے مت تیرا جمے دا انہوں نے رونے وین پا دینے سن وین باؤ جی تھر پھٹے مت تیرا کمینیا سید نو وین پانا اپنے پیو دے پا اپنی ماں دے پا ٹبر دے پا جڑا چاہتا یہ مرے گرے کمینیا سید امام حسین حق تے شہید ہوئے آپ ایس نقطے تے جڑی میں تانوں سارا خلاصہ نچوڑ بیان کرتا ایتھے شہید ہوئے ہن تساں فیصلہ کرو اے بی بی سورا ایویں بازار وچ سید زادی اے ساڈے کول اے ٹردا ٹردا ایویں اینا کو دین آیا فضل احمد چشتی نے دسیا سانوں 1450 سال بعد اے میں پنڈ چ رہنا جاؤ اتھوں چل کے پتہ کر لو ساڈیاں دھیاں باہر بازار وچ کسے بندے ویکھیاں ہون اور میں اعلان کیتا ہے اگر کوئی مینوں مار بھی گیا پتر تساں اپنا پردہ نہیں چھڈنا گھر ہی رہنا جے بے ایمان دیا بچیا تے سید زادیاں انہاں بازاراں وچ وین پانے سن اے مولوی بکواس کردے نے کہ نہیں تے تواڈے جڑے اوتھے جلسے وچ بیٹھے ہوندے جے
अगू बोलो जे कि नहीं और गल कर लोगे किसी मौलवी नाल मौलवी नूं आखे जे तू सैयद दी तौहीन बयान कीता से तेरी जबान खिंच देंगे कमीनिया तेन शर्म नहीं आती आले रसूल की बेअदबी कर रहे हैं उधर जी उजड़ गए हुसैन उजड़ गए हुसैन तवज्जो बात समझा बोलिया इधर इमाम हुसैन जी उजड़ गई चौक हुसैन की मैं क्या नहीं नहीं ला इला पढ़ने वाले आ मस्जिद मेरे सखी हुसैन दियां चौका ने आप जन्नती जवाना दे सरदार ने शहादत हुई ते जन्नत लभ गई है जन्नती जवाना दे सरदार बन गए ने इमाम हुसैन सरकार नूं रोना लिया आंदा जी इमाम दा गम ताज़ा करना चाहिए साल बाद गम ताज़ा करना चाहिए इमाम नूं रोना चाहिए और सुन बुखारी शरीफ के अंदर मेरे आका दा फरमान सुन तवज्जो है तो बोल सुभान अल्लाह आ जड़ा बकवास करता है कि गम ताज़ा करना चाहिए इमाम हुसैन नूं रोना चाहिए आ मेरे नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे प्यारे चचा हजरत अमीर हमजा सरकार दी शहादत हो गई जेड़े वाशी ने हजरत अमीर हमजा नूं शहीद कीता सी ओ वाशी मुसलमान हो गया उन्हें कलमा पढ़ लिया वक्त आया जब मुसलमान हो गया मेरे आका दा दूसरा फरमान है जड़ा बंदा इस्लाम नूं कबूल करेगा उनके पिछले सारे गुनाह खत्म हो जाएंगे उदों वाशी काफर सी जदों अमीर हमजा नूं शहीद कीता हुण इधर सवाल करना चाहना मेरे आका फरमाया मेरे चाचे दे कातिला तू मुसलमान हो गए बिस्मिल्लाह इस्लाम कबूल कर ली पर मेरे सामने ना बवया कर मेरी कंड मगर बवया कर ए मुल्ला बेईमान इथों मतलब गलत कढ़िया कमीने ने मुल्ला आंदा नबी पाक दिल विच नफरत सी उहदे नाल नफरत सी तां दे सा तू मेरे चाचे दा कातली ते पिछे ब्याह कर ओ नहीं कमीने नफरत नाल नहीं अगर नफरत होंदी तो नबी पाक उहदा इस्लाम कबूल ना कर दे उहनू अपने नेड़े ना बिठांदे सिर्फ इस वास्ते फरमाया सी पिछे ब्याह कर तेनू वेख के मैनू चाचा याद आउंदा है ते गम ताज़ा करना इस्लाम विच जायज़ नहीं हदीस नबी दी समझ आ जाए तो फिर गल रुड़ गई फजले अहमद चिश्ती ने तो फिर एवं मेहनत कीतियां ने के नहीं नहीं मुल्ला नहीं हाँ मौलवी आंदा हजूर फरमांदे सन मेरे सामने ना ब्याह कर पिछले पासे ब्याह कर क्यों तू मेरे चाचे दा कातली है ते नफरत करदे सन कातली तो ते असी भी इमाम हुसैन दे अज फलां फलां ते जेड़े मौला अली नाल लड़े ते असां तां नफरत करने नबी पाक सरकार इस वास्ते उन्हें पिछे बिठांदे सन कि तू मेरे सामने पवेगा ते मेरे चाचे दी याद आवेगी ते गम ताज़ा हो जाएगा लिहाजा गम ताज़ा करना इस्लाम विच जायज़ ते मुल्ला आंदा गम ताज़ा करो साल बाद गम ताज़ा करो गम ताज़ा करो गमे हुसैन की महफिल गमे हुसैन की महफिल अपने वड्या नूं रो इमाम हुसैन शहीद ने रोए तो हो जो मुनकर है शहादते हुसैन रोए तो वो जो मुनकर है शहादते हुसैन हम जिंदा हो जावेद का मातम नहीं करते तवज्जो है सुनिया तेन मुबारक होवे तेरे कोल ओ अकीदा अहले सुन्नत व जमात दा सुच्चा ते खरा अकीदा मैं बात अर्ज कर रहा सा सोने भाई गल समझ आ गई सैयद ज़ादियां ना बाहर रोंदियां सन ए जेड़ा मौलवी एवें दी कहानी शुरू करन लगे उन्होंने आख्या गल कर कित्थों बकवास कर रहे हैं जिन्हां दा पर्दा मशहूर सी ओ बीबियां बाहर आन के वैन पांदियां सन पर अल्लाह दी मेहरबानी नाल बड़ा फर्क पै गया थां थां ते बड़ा फर्क पिया साडे कोल बंदा सवेरे इत्थे आया मैनूं दस्सण बाबा वो आंदा मौलवी मिर्जापुर दा वो आंदा पानी बंद हो गया सी शबील लाओ वो कहंदे बाबा कहंदा ते जे ना बंद हो जावे ते फिर
بولتے بھائی نا انہیں کہا جا لیا آمد نشیاں دی کتاب جوہانہ میں نہیں بند ہویا پانی امام حسین غسل کر کے گئے سن نہا کے گئے سن 30 سوار گئے نے نہر فرات تو پانی لے کے آئے پانی لیا کے پیتا بھی یہ صرف وہ جان کے کہ بی بی سکینہ پیاسی سی علی اکبر پیاسا سی انہاں دی پیاس بھی مطلب گل نو واقعہ نو انج سنجیدہ بنان واسطے اگلے دے دل وچ گل پان واسطے علی ویکھو نا ہن کوڑ ویکھو انہاں دی توبہ میری یا اللہ اے حضرت عباس نو آکھیا چاچو جی پانی لے کے آؤ حضرت عباس پانی لین کے کوڑ سنان لگا مولویاں دا کوڑ متا تسی ایتھے آکھو بھی ٹھیک ہے مولوی کوڑ کیویں ماردا حضرت عباس سرکار پانی لین گئے نے مشکیدہ پائے آپ نے مشکیدہ پڑھن تو پہلا اپنے گھوڑے نو آکھیا گھوڑیا پانی پی لے آپ بک بھر کے پین لگے نہیں فرما دے نہیں جنہ چر ننا علی اصغر پیاسا میں نہیں پی سکتا میرا گھوڑا بھی نہیں پی سکتا گھوڑے نو آکھیا نے پی لے گھوڑے بھی پانی نہیں پیتا تواڈے تے لال لال ٹاپے چ گھوڑا منہ پائی کھلوتا ہوندا ہے ایا لال ٹاپ شیعہ دے نہیں جے ویکھے اشبیلاں دے او بھراؤ او گھوڑے دا منہ پیندا بھی کسے ویڈیو تے ویکھے او گھوڑے نو آندے نے پی پی پہلے شبیل لاندے نے تے منہ گھوڑے دا وچ پاندے نے او گھوڑا منہ وچ پاندا لال رنگ دے شربت دے وچ اوندیاں ناساں ساریاں ڈوب جاندیاں نے او کردا او جی وچ چھٹا چھٹا ساریاں جیڑیاں ڈگدیاں نے آندا چل بھی کھول کے پی آندا تبرکی پیلا پیلا جڑا پی جائے گا اندے کار منڈا ہوئے گا میں کہا واہ سبحان اللہ ایک چول پہ جردہ اندے اگے کرے جردہ چول مربے پا کے گھوڑے دے اگے انہیں بندر کی جانے ادرک دا سواد انہیں ماریا پھرکڑا اینج کر کے اینج او کوئی انہیں ناسا چوڑ گیا کوئی کدھر چھاڑ گیا وہ تھلے ایک ملنگ ہندہ کالا وہ پھڑیا جو انہیں تھلے رمال کرو وہ ٹیشو پیپر لے کے انہیں ناسا دے وچو چول کڈے سارے کڈ کے وچے میل کمیل ساری انہیں آنکھاں دے وچ اترو شترو پونج کے منہ سارا میل والا صاف کر کے وچ پرات دے رکھ کے پرات سارے رلا کے اے نائیا دیگاں دے ٹکن چک نیاد وچ پائیے نائی نے چکیا ٹکن ایک برکائیں دے وچ چیندے ساریاں دیگاں چ پا کے تے چل بھی کھمکیر مار کے ساری رلا اے سنی شیعہ سارے نو کھوا دے واہ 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 چول کھانا ہی برادری کہیں ہمیں پھنس جاندے نے ساڈے ٹڈل برائلر اے ٹڈل جڑا صرف ٹڈ لئی پھردے نے انہاں کول دین نہیں ہوندا او اندے نے سانو کی اساں کو پٹنا بھی ہے اساں تے کھانے چول تے چول ہی کھا لے ایویں دے ہاں جے ایتھے گھوڑا آنا جی ایتھے کوئی نہ گھوڑا کڈے او نیاد دوروں لے آوندے نے او لیا کے وچ ونڈدے نے وچ پاندے نے نیاد مندی ہو جائے گی میں کہ واہ سونیا آ مسلمان ویرا ساڈے شاہ آ ساڈا عقیدہ سن اہل سنت و جماعت نے عقیدہ کی رکھنے امام زین العابدین سرکار واقعہ کربلا تو بعد 40 سال اس دنیا تے حیاتی ظاہری نال رہنے کتنے سال 40 سال امام زین العابدین رہنے ایک سوکھا جا سوال جڑا تہاڈی برادری وچ کوئی ملنگ بنن لگے یا پنجا لان لگے اندے کول سیدھا سیدھا سوال کر دینے آکھنا ادھر ویکھ او برادری والے رشتہ داراں ادھر بھج کے کیوں جانے اے کڑی منڈے والا چکر بھی عام ہے کڑیاں منڈے کٹھے بہ کے تے مجلس ہوندی سارے نظارے ایک دوجے نوں ویکھن نوں لب جاندے نے اتنا بیلا ہر شے عام ہے اے شراب بھی عام ہے نہ زکات دینی پیندی سارے کام چھٹیاں نے نمازاں پڑھو نہ پڑھو ایک بار صرف اینی گل آ رب جانے تے حسین جانے اگلا جہان جانے تے حسین جانے تے آپے جنت لے جان گے میں سوال کرنا چاہنا سنیاں تینوں مبارک ہوئے امام حسین دے واقعہ کربلا تو بعد آپ دا سکا بیٹا امام زین العابدین واقعہ کربلا تو بعد 40 سال آپ دنیا تے رہنے 40 سالاں وچ سنیاں تیرا عقیدہ سیدھا کرن لگا او سنیاں اپنا عقیدہ سیدھا رکھی اگر 40 سالاں دے وچ امام حسین نے ایک محرم وچ بھی گھوڑا کڈیا ہوئے تے اساں ضرور کڈاں گے انہاں 40 سالاں دے وچ امام حسن امام حضرت زین العابدین نے اگر ایک مجلس کیتی ہوئے پٹے پٹائے ہون اپنا سینہ کٹیا ہوئے امام زین العابدین سنی سن اساں بھی سنی ہاں او چلیا ساڈا عقیدہ ہوئے امام حسین دے بیٹے والا اگر امام زین العابدین سینہ کٹ دے
پھر سانوں بھی کٹنا پینا سی اگر امام زین العابدین اپنے کوٹھے تے پنجا لاندے سانوں بھی لانا پینا سی پتا چلیا سنیا تینوں مبارک ہوئے نہ امام زین العابدین دے مکان تے پنجا لگیا سی نہ دو لایا ہے نہ امام زین العابدین سارے تو غم تے چوکھا اپنے باپ دا بیٹے نو ہونا سی اگر بیٹے نو نہ ہوئے تے اج پکھر دے مراسی نو کیویں ہو سکدا او چلے درویش امام زین العابدین جے پنجا لاندے اساں سنیاں میں لانا سی کوئی ماں دا لال ثابت کر دے اگر امام زین العابدین دے مکان تے پنجا لگا ہوئے سارے تو پہلا منڈی فال فیض آباد چ میں اپنی مسیت تے لاواں گا امام زین العابدین دے مکان تے پنجا لگا کو ثابت کر دے تے چشتیاں دی مسیت تے بھی لگ جائے گا ساڈا مذہب ہوے جڑا امام حسین دے صاحبزادیاں دا سی آپ دی اولاد دا سی امام باقر دا وہا دیو امام حضرت امام زین العابدین دے پتر امام باقر دا وہا دیو جڑے کربلا وچ زندہ سن کربلا وچ آپ دی عمر 2-2.5 سال سی تقریباً ایک تاریخ وچ میں پڑھے امام زین العابدین او جے سال بعد ماتم کر دے چھریاں مار دے سنیوں پھر آپاں نو بھی مارنیاں پینیاں سن تینوں مبارک ہوئے آپا امام زین العابدین جویں رہے نے جویں انہاں دا عقیدہ جو نہ رکھیا جو سانو دے گئے نے ساڈے کول اوہی ہے ہن اے ثابت کرن کہ چھریاں مارنیاں کنا ماریاں سن تے کون روئے سن امام زین العابدین جدوں کوفے گئے نے جدوں شہادت تو بعد کوفے پہنچے نے اوتھوں دے لوگ رو رہے سن بہن پا رہے سن آپ نے فرمایا اوئے تساں رو رہے ہو کوفے والے ہو روندے ہو ہاں جی کہندے تو امام حسین شہید ہو آپ نے فرمایا جے روندے تسی پے جے تے سانو شہید کنے کیتا ہے سانو ماریا کنے بولو تے صحیح نہ او تساں تے سانو سدیا تے آپ ہی سانو ذبح کر دتا جے تے سانو رو تسی رہ جے تے شہید کون کر گیا مار کون گیا سانو سرکار ہن آپ ہی پہنچ جائے جے پہنچ جاؤ اللہ دی مہربانی نال سنیا تیرا عقیدہ ہوئے جڑا امام حسین دے صاحبزادیاں دا سی جڑا امام حسن دے صاحبزادیاں دا سی تے میں او کوڑ سناندا پیسیندا کوڑ ویکھو پر اصل وچ اساں توجہ نہیں کردے گل تے میں تھوڑی صرف توجہ کرا رہا جدوں مولوی گل سناندا نا آپاں صرف رون تے زور دینے اسی گل تے توجہ نہیں کردے او ایک ہی انج کر کے لاندا تو ساڈا رون نکل جاتا سانو پتہ ہی نہیں لگتا مولوی کئی کی جانا ساری توجہ رون والے چلی جاتی ہوں مولوی ویکھو کی کرتا ہے تسی ذرا گل نو ازما کے ویکھو حضرت عباس سرکار نے مشکیدہ پھرے پانی دا پھریا تے آپ دوڑ پے نے ظالماں نے گھوڑے مگر دھڑا دیتے ادھر گھوڑے مار ادھر جناب نیزے پھڑ لے ادھر تلوار ماری چلدیاں چلدیاں لڑائی کردیاں حضرت عباس سرکار نے اس بازو وچ مشکیدہ پایا سن ویکھیا جے ذرا میں نقشہ پیش کر لگا اس بازو وچ مشکیدہ جان دیو چمڑے دی مشک ہوندی سی او مشک پائی ہوئی ہن مولوی دا کوڑ ثابت سیدھا گل سنن دی ہو جانا آپا تھوڑا جا رون تو ہٹ کے مولوی دی گل لے توجہ کر لویے تے ہن ادھر مشکیدہ ایتھے پایا ہوئے آپ ٹرے نے ایک ظالم اگے ودھے ایک ظالم نے تلوار ماری حضرت عباس دا بازو کٹیا گیا ایڈا پارا مشکیدہ ہوندا وچ کم از کم 30-35 کلو پانی ہوندا اینا قریب پانی ہوندا اے بازو تے ماری تلوار تے بازو کٹیا گیا جدو بازو کٹیا گیا آپ نے جلدی نال مشکیدہ کھبے ہاتھ تے پا لیا توجہ کریا جے ایویں مولوی بیان کردا جلدی نال مشکیدہ کھبے ہاتھ تے پا لیا ہن اگے چلیا جے مشکیدہ کھبے ہاتھ تے پایا آپ پھر کھبے ہاتھ نال تلوار مار دینے نالے مشکیدہ ایتھے پایا ہویا ہے مشک دا پٹا جڑا ایتھے پایا ہویا سی نالے لڑدے آ رہے نے ایک ظالم اگے ودھے انہیں تلوار مار کے کھبا بازو بھی کٹ دیتا ہے جدو بازو کھبا کٹیا گیا آپ نے پھر مشکیدہ منہ وچ پا لیا مینوں دس ذرا مشکیدہ کھبا بازو جدو کٹیچا ہے انہیں تھلے ڈگ پینا سی یا منہ وچ کنے کیڑے ہاتھ نال منہ وچ پایا ہے
جدو اس پاسے مشکیدہ ہے، مشکیدہ لمکے تھلے انہیں بازو کٹ دیتا، بازو کٹیا گیا تو مشکیدہ ڈگنا ہے یا منہ چاہنا ہے؟ مولوی اللہ مشکیدہ منہ چاہ گیا، کیویں آیا کو سانو دس بولتے صحیح اے تے بازو پہلے کٹیا گیا، ایک بازو تے کٹیا گیا پہلے تے دوجا پھر کٹیا گیا، مشکیدہ منہ چ کیویں آیا؟ اے ظالمہ کچھ کوڑ بنان لگے ہوئی، کوئی سیدھا کوڑ مار جیڑا کوئی سیدھا سیدھا ٹور پوے۔ خدا دا بندہ حضرت عباس دے بازو نہیں کٹے گئے، شہادت آپ دی ہوئی ہے، ضرور ہوئی، پانی آپ لین گئے سن تے آپ لے کے آئے سن 30 سوار نال گئے نے، اور میں شیعہ دی کتاب وچ لکھیا ہے، میرے کول پئی ہے شیعہ دی کتاب مقتل ابی مخنف، جیڑی واقعہ کربلا تے سب تو پہلی کتاب لکھی، سب تو پہلی کتاب جڑی اس دنیا تے لکھی گئی ہے نا واقعہ کربلا اون دے وچ لکھیا ہے آپ پانی لے کے آئے نے، اے آندہ راہ چی بازو بودے کٹے گئے تے پشکیدہ روڑ گیا، 30 گھوڑیاں تے 30 مشکاں پار کے پانی لے آئے سن آپ، صحابہ نے حضور دے یارہ امام پاک نے پیتا بھی ہے، پانی بھی پیتا ہے تے پھر ناتے بھی نے، صبح آپ نے فرمایا غسل کر لو، ہو سکتا ہے تو اڈا یہی غسل آخری ہوئے، امام حسین پاک نے فرمایا۔ ہن سوال پیدا ہوندہ ہے کہ آپ دی شہادت ہو گئی تے بعد وچو جیڑا عقیدہ امام زین العابدین دا، امام زین العابدین دے بیٹے امام باقر، امام جعفر صادق، امام تقی، امام نقی، امام موسیٰ قاظم، انہ امامہ دا جڑا عقیدہ بننا ہے اسا اور رکھنا ہے کہ اور رکھنا ہے؟ تسی ہون دسو بھی جے دے امام زین العابدین نے ایویں مولوی صدقے آکھیا ہوئے کہ ممبر لا دیتا ہوئے تے اے فرمایا بھی میرا ابا جی جویں شہید ہوئے نے اویں بیان کرو، امام زین العابدین نے اپنے باپ دی شہادت اویں سنی ہوئے، بیان کروائی ہوئے، کسے مولوی نو آکھیا ہوئے کہ کیویں بیبیاں انج گئیاں تے اساں کدھر نو گئے تے مدینے تو واپسی کیویں ہوئی تے مدینے آمد کیویں ہوئی تے کنے خط لکھیا تے کیویں گئی، اے امام زین العابدین نے سال بعد ایویں دی محفل سجائی ہوئے، سانو بھی دسیا جے اساں بھی ذرا انہاں دا مذہب قبول کرنا چاہنے ہیں۔ او کملیا ادھر ویکھ، انہوں سجن نہیں آندے، سن ایتھے ساڈے کسے دوست میرا کوئی سجن ہوئے، کوئی میرا قریبی یار ہوئے، اللہ نہ کرے ان دے نال کوئی ایسا حادثہ پیش آ جائے، ان دے گھر نو بندہ انہاں دے مرداں نو قتل کر دے، انہاں دیاں بیبیاں نو تکے مارے، ذلیل و خوار کرے، بندے قتل ہو جان، وڈے نو انج مارے، دوجے نو انج اوتھے اوتھے قتل کر کے شہید انہاں منڈیاں نو قتل کر دے، تے میں ہواں یار تے میں بیٹھا ہواں سال پورا ہو جائے، جدوں او دن آوے سال بعد تے میں آکھاں انج کر کے میرے یار دا نکا بھرا انج بیٹھا سی، اوتھوں ظالماں نے آن کے انج مار دیتا، میرے یار دا چاچا انج بیٹھا سی تے او پھڑ کے لئی گئے، اوتھے لے جا کے پہلے ہوندی ایتھے گولی ماری، پھر ایتھے گولی ماری، پھر ایتھے گولی ماری، میں انج کیتا، پھر او میرے یار دی بی بی سی انہوں نے انج تکا ماریا، انج تکا ماریا، تسی دسو او میرا یار اس گل تے راضی ہوئے گا اے گلاں دسن تے؟ اے گلاں دسن تے میرا یار، میرا سجن انہیں ہنا اب مٹی پا یار، تو بجی بجی گل نو پھر اچھالن دیں ایویں نواں کام تازہ کر کے لڑائی کراؤں، جیڑا سجن ہوئے گا انہیں وہ گل تے مٹی بند کرنی ہے یا اچھالنی ہے؟ فرض کرو امام حسین نال انج نہیں ہویا، نہیں ہویا، نہیں ہویا، جویں بکواس کر دینے کہ بیبیاں نو نہ تکے مارے، چنیاں لا لیاں، یزیدیاں انج کیتا، انج ہو نہیں سکتا تے نہ انج ہویا ہے۔ اگر انج ہویا بھی ہوئے بیبیاں نال تے جیڑا سجن ہے وہ سجن دی عزت دی گل لکائے گا یا معاشرے وچ اچھالے گا؟ تے جیڑا سجن ہوئے گا سخی حسین دا، او سخی حسین دی عزت نو ایویں لوکاں دے سامنے نادار تے لاچار نہیں پیش کرے گا۔ الحمدللہ فضل امن چشتی سخی حسین دا سجنے
ने प्यार करने वाले ने तो उन्हें आख्या जालमो इंज सैयदजादियां नूं पेश ना करो, इंज ना उन्होंने बयान करो, खबरदार ये ते आम बंदे दी घर वाली नाल एवें नहीं हो सकता। सखी हुसैन होण ते उन्हां दे घर जिन्हां दे बेलिया फरिश्ते फरिश्ते ओ वाल नंगा होवे ते रब दा सूरज हया करे जिन्हां तों उन्हां दे सिर तों चुन्नी लैंदी ते क़यामत तों पहला क़यामत आ जानी सी कि आसमान डिग पैना सी। तू की समझना पिया अगर सैयदजादियां दे सिरां तों चुन्नी लैंदी मेरा ईमान आंदा भी उन्हां जालिमां ने इंज इंज उल्ट पुलट हो के मरना सी क्योंकि मैं अखां नाल वेख्या 1350 साल 13वीं सदी के अंदर ये जलालपुर शुजाबाद के नाल पर जलालपुर पीर वाला बस्ती हाफजा में एक सैयदजादी ते एक सैयदजादा एक बाबलपुर का नवाब सी उहदे कोल जाके पनाह लई पार दरियाओं पार उथों उच शरीफ के परले पासे उथों रात सैयदजादी घर रहिंदी सी, सैयदजादा बाहर नवाब दे कोल डेरे ते रहिंदा सी। एक दिन बीबी सैयदजादी दा थोड़ा जिहा पर्दा उतरिया सही ओ चौधरी दी निगाह पै गई बीबी ते ओ जाके बंदे सैयद नूं कहदा अपनी भैन दा रिश्ता मैनू दे। नहीं नहीं रिश्ते उन्हें कहा मैं धक्के नाल कर लांगा तुसीं मेरे घर मैं ओ सैयद आंदा मैं अज रात का मौका दो सोचण दा मशवरा करिए। सैयदजादा सैयदजादी दोवें भैन भरा मशवरा करदा करदा रात उन्हां मशवरा कीता इत्थों निकल चलिए हिजरत कर दी। रातों रात हिजरत कर गए। हिजरत करदे करदा निकले उन्हां नूं पता लगा सुबह उन्हां को ते निकल गए ने। उन्हें नवाब ने अपने पीछे बंदे ते नौकर चाकर ते आप भी घोड़े ते बैठा भजाई ता वो पैरों के निशान वेंदा वेंदा पीछे दौड़ा जो करीब आए ना उधर दिन चढ़े पिया। सैयदजादी ने दुआ मंगी अल्लाह ए जालिम आउंदे पे ने साडी इज्जत नूं तार तार करनगे लिहाजा असीं अपना पर्दा इस बंदियां दे सामने खोलना नहीं चाहते। जमीन नूं आख जगह दे देवे ते असीं इहदे विच चले जाने आ। सैयदजादी ने दुआ की जमीन इंज होगी सैयदजादा भी तो सैयदजादी दोवें जमीन दे विच जिंदा चले गए। फौज जी आई सी इंज दी हवा चली है उत्थे वल वल के हवा ने उन्होंने मार छड्या तबाह उन्होंने कर दिता है। जेड़े 1350 साल बाद सैयदजादी नाल धक्के नाल शादी करना चाहता सी नवाब उहदे नाल ते इंज पिया हुंदा है ते जेड़े नबी दे करीब दियां सैयदजादियां होण कुत्ता वीडियो बना के किसी कंजरियां दियां बना बना के तो रस्से पा के है इंज धक्के मार रहे इंज मार रहे इन्नी का बकवास करता है। चले क़यामत आ जानी सी अगर सैयदजादी दे सिर तो वाल नंगा हुंदा ते बात याद रख लेना। फिर आ 2009 तो मैं 9-10 ਨੂੰ गया उत्थे मैनू उत्थे उन्हें गल सुनाई भी चंद साल होए ने एक बाबा उत्थे कब्रस्तान गया उन्हें गलती नाल सैयदजादी दी कबर ते हथ ला लिया डेमो आए ते उहदे हथ नूं चंबड़ गए ओ वड्डी जान ओ बाबा चीका मारे मैनू की बन गया मैनू की बन गया। ओ बंदे आख्या की होया आंदा मैं इस कबर नूं हथ ला बैठा ने कहा तेनू नहीं सी पता है सैयदजादी दी कबर है। 1450 साल बाद रब सोना इन्नी गैरत करे जेड़ी सैयदजादी अपनी इज्जत बचा के जमीन में दाखिल हुई है उनकी कबर नूं बंदा हथ लावे मर्द ओनू भोंड चंबड़ जान ते माफी जिन्ना चर ना मंगे उन्ना चर जान ना छुटे। ओ सैयद हक महीने डुब मार कुछ गैरत कर सकी हुसैन दी उन्होंने ना दी गैरत कर बेवकूफ अल्लाह दे वलियां ने ता इमाम अहमद रजा ने फरमाया आला हजरत इमाम अहमद रजा फरमाते ने वाकया करबला बयान करना हराम है हराम है हराम है। आप जानते सन ना मौलविया ने जो बकवासात लिखिया ने अपने कोलों कहानियां जोड़ के इमाम इब्ने हजर हैतमी मक्की शाफी रहमतुल्लाह अलैह उन्होंने भी फरमाया वाकया करबला सवाए के मोरका के अंदर कि वाकया करबला बयान करना हराम है। इमाम गजाली ने भी फरमाया वाकया करबला बयान करना हराम है। जिन्होंने मिराज दी रात नबी पाक सरकार ने ज़ियारत हुई सी ना मूसा अलैहि सलाम नाल मुलाकात हुई आपने फरमाया मूसा तुहाडी उम्मत च मेरे गजाली वर्गा भी कोई आसी टाइम ते वेखे को नहीं यार
تھوڑی خیر ہو جائے انشاءاللہ میری ویلو یقین جانو کہ انشاءاللہ مولوی ذلیل ہون دعا منگو آکھو آمین جڑے سید زادیاں دیاں ایویں سر عام توہیناں تے امام حسین دے گھر دی توہین بیان کردے نے انہاں مولویاں دیاں زباناں انشاءاللہ کیڑے پین جڑا امام حسین دی شان بیان کرے بیبیاں دا پردہ عزت شان بیان کرے وہ انشاءاللہ دنیا تے آباد رہے اساں تے اے دعا مانگ سکنے لڑن جو کہ نہیں سونے ربا سانو طاقت دے مینوں دیویں طاقت تے جے ملا کوئی کمینہ سید زادی دا نام لے جاوے نا بے ادبی نال گھوڑے دی لت پھڑ لی سید زادی نے پھر اون دے منہ دے وچوں سارا برسٹ کڈا طاقت جو نہیں ہے کی کریے مجبور ہاں کافر دی حکومت ہے حکومت ہوندی داتا علی حجویری دی حکومت ہوندی شیر ربانی دی حکومت ہوندی مہر علی دی پھر میں ویندا ہے مولوی کیویں بکواس کر دے اے زباناں کھچیاں جانیاں سن پر کی کریے حکومت دی ہمرانہ خانہ دی حکومت ہے شہبازہ بی بی دی باجی مریم دی کیویں دے پتہ نہیں کی بلائی لگیاں پھردیاں نے کدھر زرداری ہو کدھر کی ہے اے نہیں وہ بول دے او جڑا اوتھے ہویا نا یونیورسٹی چ یہودی نے آخیا جی تسی بولے نا نہیں کر دیا انہوں نے نہیں جو مرضی ہوئے سانو کی لگے تے مسیتے جے کوئی مولوی کڑی کٹ کے لے جاوے وہ مولوی بھی ہوندہ تے کمینہ یہ بغیرت جڑا ایمیں دی بغیرتی کردہ ہے پر اس مولوی نو میڈیا انج چکدہ ہے مولوی مسیتاں بند کرو درس بند کرو ہر شے بند کرو اے 5,500 کڑی دی ننگی ویڈیو بنی پیے ہن کیوں نہیں یہ بکواس کر دے کہ یونیورسٹیاں بند کرو ایتھے بولو تو پتہ لگے پر کی کریے او بیلیتانیاں مسلم سکولیاں دے ازلا تو راجدہ ہے مسلم سکولیاں دے ازلا تو راجدہ ہے سنیاں وہابیاں دے ازلا تو راجدہ ہے سنیاں شیعاں دے ازلا تو راجدہ ہے دین نبی دا جھگڑا دین نبی دا جھگڑا ساڈے کیویں بھرا ہے مسلم سکولیاں دے مسلم یہودیاں دے قرآن آندا یہودیاں نو اپنا بھرا نہ بنایا جے مسلم یہودیاں دے ازلا تو جدا ہے ابو اینا دا ڈیڈی انہاں دی گل کر رہے ہیں اپنی نہیں ابو ادھروں آیا نا ڈیڈی ابو اینا دا ڈیڈی اماں اینا دی لیڈی شکلا اینا دیاں خسریاں کپڑے اینا دے ریڈی شکلا اینا دیاں خسریاں کپڑے اینا دے ریڈی او ٹائی اینا دی دس دی ٹائی اینا دی دس دی اے انگریز تے لتا ہے محمدی لباس دستے سونے نبی دے غلام نے ٹائی دس دیئے انگریز دے غلام نے توجہ دے کر رہے آپ سبحان اللہ میرے تے ناراض نہیں ہونا کافر نہ ناراض ہونا ٹائی نا دی دس دی انگریز دے گدا ہے مسلم یہودیاں دے وقت جڑا ہونا سی ہو گیا 9 محرم بھی چھٹی سے ہے یہ مسلم یہودیاں دے یہ بھی چھٹی سی دے ہمیں اللہ لوگ میں وقت ویکھے کوئی نہیں مسلم یہودیاں دے جڑے کھڑے تسی بھی آکھو یار مسلم یہودیاں دے ازلا مسلم یہودیاں دے ازلا تو راہ دین نبی دا جھگڑا نبی
تے دین تے جھگڑا کرتے ہیں, آدھے پردہ کتوں آیا, یہ غیرت کتوں آئی جی, یہ شرم کتوں آئی جی, چور دے ہاتھ کٹنے کتوں آئے جی, یہ بیبیاں آ جی باہر جانیا چاہیے نے, تھان تھان تے رلنیاں چاہیے نے. دین نبی دا جھگڑا ساڈے کیویں بھرا ہے, مسلم یہودیاں دے. یہ جملہ کر لے جاویں تاکہ آکھاں گا میرا حسین باغ.